برتن جنہ دے الگ ہوندے نے. ویکھو نا نبی علیہ السلام حضرت ابو ہریرہ نے پیالہ دودھ دا ہوندا ہے, فرمایا ابو ہریرہ پہلو انہاں 17 نو پیا نا, جتھے 17 نے منہ لا کے پیتا ہے نا اوتھے ہی منہ لا کے ابو ہریرہ نے پیتا ہے, جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے ہی منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, خسرو کی آقا علی عزیز. آسا پیر ایویں نہیں منیا, میرا پیر مریداں دا جھوٹا بھی کھاندا ہے. ہائے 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 تے اج کل دے پیر تے انجی آوارا ہوئے نے, منجی تے نہ پیا جے تے پیر ہی بیندے نے. میں تے منجی تو شاٹ پیندی ہے. کیڑے پیر دی گل کرنا ہے؟ میں اس پیر دی گل کرنا جدا پیر کائنات چ ہے ہی کوئی نہیں. ہر پیر دا پیر ہے. اگلے دن پیر پگاڑا دا پیر گیا سی چنگ تو دا جنازہ پڑھا, لیکن جنوں بھابیاں نے پیر منیا او دا پیر ہی کوئی نہیں. واہ پوری کائنات دے پیراں دا پیر ہے. وہ بول دے نہیں. اللہ اکبر. آئیے ذرا غور کیجئے, میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی میری تیری اماں جان اماں جی عائشہ فرما دیا نے, اس طرح جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے مسواک کیتی ہے تے پیالہ کھول پیا ہے تے اس طرح وچوں میرے پیغمبر ہاتھ ڈوب دینے تے اپنے چہرے تے مار دینے. آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے, موت دیاں سختیاں بڑیاں سخت نے. تے نال ہی جگہ دے پیر دی انگل آسمان دی طرف اٹھ دی ہے. آندے نے اللہم فی الرفیق الاعلی, اللہم فی الرفیق الاعلی. اتوں ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے. اماں جی فرما دیا نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ میں پیغمبر دا اپنے سینے نہ لا لینیا. اللہ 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 تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے. اماں جی فرما دیا نے میں سمجھ گئی آج میرا سہاگ لٹ گیا ہے, میں سمجھ گئی آج فاطمہ یتیم ہو گئی ہے, میں سمجھ جانی آج بلال دا آقا دنیا تو چلا گیا ہے, میں سمجھ گئی صدیق دا پیر دنیا تو چلا گیا ہے. اور میرے بھائی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی گود ہے تے میرے پیغمبر دا سارے. میں قربان جاواں صدیق دے کرانے والیو, میرا نبی دنیا دے سفر چ جاندا ہے تے گود صدیق دی ہوندی ہے. جدوں میرا نبی آخرت دے سفر چ جاندا ہے تے گود صدیقہ دی ہوندی ہے. اماں جی فرما دیا نے میں رون لگ پینیاں. اللہ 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 آجو ہستی دنیا تو چلی گئی ہے. اماں جی فرما دیا نے میں آپ دا سر مبارک چکنیاں. آج کی آندے نے مولوی اے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے. یہ وہی ہے نا, خامد فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے. بیوی فوت ہو گئی ہے تے خامد او دی چار پائی نو ہاتھ بھی نہ لائے. میں کیا بڑی عجیب گل کرنا مولوی, کی ہویا نکاح ٹوٹ گیا ہے. میں ایک بابے نو 12 سال پٹھیاں کر کے کچی تند نہ کھوج لمکا دیتا ہی, او دی 12 سال سے تو کچی تند نہیں ٹوٹن دیتی تے مولوی دا 40-50 سال دا نکاح ہے توڑ چھڑے ظالمہ. ویکھے نا جگہ دے پیر دنیا تو گئے تے گود کی دی ہے. او بولو تے صحیح. اماں عائشہ صدیقہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی دی. میرے پیغمبر نالوں زیادہ متقی کون سی, میرے پیغمبر نالوں زیادہ پرہیزگار کون سی؟ میرے نبی نو نہیں پتا کہ میں دنیا تو جا رہا تے عائشہ میرے جان تو بعد عائشہ دا رشتہ ٹوٹ جانا ہے, میں عائشہ دی گود تو سر باہر کر لا. میرے بھائی نہیں, اے ویکھ لے مسلک اہل حدیث. میرا صدیق دنیا تو جاندا ہے تے غسل حضرت اسماء بنت امیس نے دیتا ہے. حضرت فاطمہ دنیا تو گئیاں نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے. آقا فرماندے نے عائشہ تو میری زندگی فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں, کفن بھی آپ دیاں, تیرا جنازہ بھی آپ پڑھاواں. اماں جی فرما دیا نے میں آپ دا سر مبارک چوکے چار پائی تے رکھ دینیاں تے جیڑی پیتی دروازہ کھول دے مسجد نبوی دے اندر میں جا کے دروازہ کھول لیاں تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے. جدوں میں دروازہ کھولیا
تے صحابہ دروازے وال دوڑ دینے تے میں کہنی نبی دیو صحابیو قد مات نبیکم آج تھوڑے نبی دنیا تو چلے گئے نے اور میرے بھائی اے 12 ربیع الاول ہے جدن تیرے بہاولپور دے اندر بازاراں چ چنڈیاں لائیاں جاندیاں نے او دن فاطمہ کندانا لگ کے روئی ہے حسن تے حسین روئے نے میرے نبی دا بلال بڑا رویا ہے حضرت عمر نے تلوار میان چو کڈ لئی ہے آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور جنہیں کیا اللہ دے رسول دنیا تو چلے گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی مدینہ جو کوہرام مچ جاندا ہے میرے ابو بکر گھر گئے نے کپڑے تبدیل کرن واسطے حضرت ابو بکر صدیق واپس آ رہے نے تے اگے ایک چھوٹا جہا بچہ ہے اور روئی جاندا ہے تے کدی ڈگدا تے لیٹدا ہے ابو بکر گاؤں کے آندے نے بچیا تینوں کی ہویا اے بچہ آندا ہے ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا اج ساڈا آقا دنیا تو چلا گیا ہے میرے صدیق دیاں چیخاں نکل گئیاں ابو بکر سدھے حجرہ عائشہ چاہندے نے میرے نبی تے سفید رنگ دی داری دار چادر ہے بہاولپوریو اس چادر دے اوتے کلمہ بھی کوئی نہیں لکھیا اس چادر تے آیت الکرسی بھی کوئی نہیں لکھی اس چادر تے کل بھی نہیں لکھے اج ویکھ لے میرا تیرا عزیز فوت ہو جائے اسی او دے تے چادر دینے کلاں دی لکھی اوتے آیت الکرسی لکھی ہے کل لکھے نے او میرے بھائی میرے پیغمبر دے وجود نالو پاک وجود کائنات کسے دا نہیں نبی دا انگ انگ پا کے لو لو پا کے نبی دا ایک ایک قول تے فعل پا کے اس پاک وجود تے صحابہ نے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی تو اس وجود تے دینا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی بولو ساڈے بھابیاں بھی کئیاں نے کام شروع کر دیتا کل پیرا تے آیت الکرسی شرمگاہ تے اور روندے ہو کہ یہودی قرآن دی توہین کر دینا ہے قرآن دی توہین نہیں بولیے بولو دے صحیح قرآن دی توہین نہیں جے نبی دے پاک وجود تے چادر نہیں آئی صدیق دے وجود تے نہیں آئی عمر دے وجود تے نہیں آئی عثمان دے وجود تے کلاں دی لکھی آیت الکرسی دی چادر نہیں آئی میرے علی دے وجود تے نہیں آئی کسے صحابی دے وجود تے نہیں آئی مینوں دس تو کس قانون دے نال اس وجود تے چادر دینا ہے جنہیں کدی زندگی چ صحیح طرح استنجا بھی نہیں کیتا ظلم حدیث در دریچے کوئی حدیث ایسی نہیں کسے صحابی تبا تابی دا عمل نہیں ملتا اہلی حدیث دا مسلک ہے کوئی بات قبول ہوئے گی جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے جدے تے نبی دی مہر نہیں اسی انہوں دین سمجھ سکدے اوچی بولو دین سمجھ سکدے نہیں دین ہوئی ہے جرا محمد دی زبان نبوت چو نکلے تے آقا دے قلب عطر تے نازل ہوئے ماجدہ دودھ چونے او دے اندر بہاولپور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں یہ خالص ہے نلکیاں دا پانی پا خالص نہیں ٹوٹیاں دا پانی پا مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں زمزم پا دے پھر بھی خالص نہیں اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے میں چادر نو دین سمجھدا نہیں اجڑے پاوے پھڑ کے منجی چوکے کلمہ شہادت کہنا ہے اے بھی دین نہیں کسے صحابی نے منجی پھڑ کے کلمہ شہادت کیا دا لیاؤ آدھے کلمہ شہادت نے کو پڑھ دے کک نہیں نبی علیہ السلام نے کی فرمایا جدو بندہ دنیا تو فوت ہون لگے وہ دے کول کھلو کے اچھی اچھی کلمہ پڑھو انہوں نہ کہو تو ہی کلمہ پڑھ کتے سکرات موت انکار ہی نہ کر دے
آقا نے فرمایا جب مرن لگے ادو کلمہ پڑھنا اچھی اچھی تھوڑے اچھی پڑھن دی وجہ تو دی زبان تے جاری ہو جائے دا بیڑا پار ہو جائے تے اسی کیا نے کیا نہیں ہر گل ہی الٹ کرنی ہے اسی مرن تو بعد منجی دے پاوے پھڑ گیا نے کلمہ شہادت کوئی دنیا دی کوئی حدیث چ بخاؤ تے صحیح اما جی فرما دیا نے قرآن مچ گیا ابو بکر ہوندے نے ادھر میرے حال ویکھو جگاں دے پیر دی چار پئی پئی ہے تے ایسرا میرے نبی دے چہرے مبارک تو کپڑا پراں کر دینے تے پیشانی تے بوسا دین دینے واہ امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دے حضرت امام بخاری نے تھے باپ بنے کہ میت دا بوسا لینا جائز ہے تے حدیث ہے لے کے اللہ اللہ ذرا غور کیجئے توجہ میرے وال آمینہ دے لال دا بوسا لیا ہے تے مسجد نبوی چا حضرت ابو بکر جاندے نے تے ویکھیا ہے عمر نے تلوار کڈیے تے ماں ماتا رسول اللہ پہ پڑھ دینے اللہ اللہ کوہرام مچیا ہے ابو بکر آندے نے عمر بہ جا فابا عمر آندے نے میں نہیں بہنا فرمایا صدیق جی ماں مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے میں عمر جی ابو بکر جی اللہ دے رسول فوت نہیں ہوئے ابو بکر آندے نے عمر تو کہنا ہے کہ اللہ دے رسول فوت نہیں ہوئے تیرے کو کوئی دلیل ہے وے تے منو بھی دس عمر کہہ رہے نے آقا فوت نہیں ہوئے تے صدیق نے دلیل منگی ہے تو آنا نبی زندہ نے آلے حدیث دلیل منگے لڑنا کیوں ہے بول دے نہیں اسی دلیل منگیے لڑنا کیوں ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے یارے گار ابو بکر صدیق فرماندے نے ایسرا منبر تے چڑھ گئے تے فرماندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات اور جیڑا تھوڑے وچوں عبادت کردہ رب دی اللہ دی او دا رب تے زندہ رہے گا انہوں موت نہیں آئے گی تے جیڑا تھوڑے وچوں عبادت کردہ سی محمد دی او دا رب فوت ہو گیا ہے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ عمر آدھے نے ایویں معلوم ہوندہ ہے جویں قرآن دی آیت آج جی اتری انہوں یقین ہو گیا اللہ رسول فوت ہو گئے اللہ دے رسول فوت ہو گئے نے میرے پیغمبر دی میت پاک پئی ہے سموار منگل بدھ 3 دن ادھر میرے حال ویکھو کنے دن ادھر میرے حال کنے دن 3 دن میت پاک پئی ہے تے نبی دی ڈاچی اللہ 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 جیڑی جدے تے میرے آقا سوار ہوندے نے او بہاول پوریو میرے پیغمبر علیہ السلام دیئے سواری اے ڈاچی کدی نبی دے گھر والاؤں دیئے تے کدی بازار وال جان دیئے انہو اپنا سوار نظر ہی نہیں ہوندہ صحابان دے نے اسی انہوں چارہ پانے او بھی نہیں کھاندی مولوی تینوں 12 ربیع الاول نو کھیرہ پہیاں سوچ دیاں نے تو چول پکا پکا کے پیا ونڈنا ہے نبی دی وفات دا دینے آج تو 38 سال پیچھے چلے جاؤ 12 وفات دے نام تے 1938 دے اندر پہلا جلوس مار روڈ دے اتے انارکلی بازار دے اندر نکلیا لاہور چ او دا بانی کون سی مولانا نور اللہ توکلی نور بخش ایک مولوی نور بخش ایک نور اللہ توکلی سی ایک ضیاء القادری عنایت اللہ قادری سی 1938 دے اندر 12 وفات دے نام تے جلوس نکلیا آکھیاں بابیاں نو پتا ہونا رولا پایا ہو نبی دی وفات دا دن مناندے ہو
مولانا احمد رضا خان بلیروی نے فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے اندر صفحہ نمبر 412 میرے کو جڑی پئی او دے 413 وی ہے 414 وی ہے بہرحال او دے تے لکھیا ہے 8 ربیع الاول نو آقا جڑے نے او پیدا ہوئے نے تے 12 ربیع الاول نو فوت ہوئے نے. گل دی سمجھ آ رہی جی؟ ہن انہاں نوں پوچھو بھی 12 وفات لوکاں نے آسا کیا ہو او خدا دا خوف کرو او مولویو اللہ کو ڈر جاؤ نبی دی وفات دا دن ہونے نہ کیتا وفات کٹ کے 12 میلاد لا دیتا پھر کی ہو گیا میلاد النبی. ضیاء الحق دی او دو صدر سی تے سارے مولوی کٹھے ہو کے ضیاء الحق ہو گئے جدے اندر شاہ نورانی سی نیت اللہ قادری سی نور بخش سی نور اللہ توکلی سی یہ سارے کٹھے ہو گئے کہنے لگے ضیاء الحق نہیں جائے لفظ عید بھی پا دیو. ضیاء الحق نے قلم پھڑی عید لکھ دی تھی. گل دی سمجھ آ رہی عید لکھ دی تھی بطور تبرک نورانی صاحب نے قلم جیڑا ضیاء الحق کو لیا بھئی جس نے عید لکھا نا منو بطور تبرک دے دو. ہن اے ہو گیا عید میلاد النبی. گل دی سمجھ آ رہی ہے نا. ہن عید تیسری کتھے پڑھی او اسلام آباد ضیاء الحق صاحب نے بنائی ہے نا. یہ غالباً کوئی 84-85 دی گل ہے 85-86 دی انہیں عید لکھی جشن دا لفظ بھی نال لگے ان جشن عید میلاد النبی تے مولوی نے پوچھا دی دلیل تے دلیل قرآن چو دیندہ ہے قرآن چو ایتا پڑھ پڑھ کے دست ہے عید میلاد النبی دی دلیل دیاں اور میں کیا ظالمہ جیڑی بدت نبی دے 600 سال بعد شروع ہوئی ہے او دا وجود قرآن چو ثابت کرنا ہے جیڑیاں ایتا تو پڑھنا ہے میلاد النبی عید میلاد النبی دے اتے جشن تے انہا ایتا نہیں صحابانو تے سمجھ نہیں آئی معاذ اللہ وہ سمجھ بھی آن رہی ہے کہ کوئی نہیں صحابانو انہا ایتا دے ترجمے دا پتہ لیں مولوی صاحب نے لگ گیا میرے پیغمبر دی میت پاک پئی ہے مدینے چہندیرہ چھا جاندہ ہے قرآن مچے ہے مدینے دے اندر میرے پیغمبر دا ایک صحابی ہے یہ دانا عبداللہ بن عتیق عبداللہ بن زید ہے یہ اپنے ڈیرے دے اتے کم پیا کردہ ہے بار بار ڈیرہ سی مدینے تو تے یہ دا بیٹا دوڑیا جاندہ ہے تے آندہ ہے ابا جی اللہ دے رسول فوت ہو گئے نے انہوں انی محبت سی اللہ دے رسول دے نال انہیں چیخ ماری اکھاں دی بنائی سلب ہو میں اگر مدینے دے حالات بیان کرانا نبی دی وفات تو بعد زمین شک ہو جائے تو جو ساڑے پاکستان چو رہا 12 ربیع الاول نو اے بھی تھوڑی آنکھاں دے سامنے عبداللہ بن زید نو صحابہ پوچھ دینے آندھے نے عبداللہ اکھاں دی بنائی گوا بیٹھا ہے عبداللہ آندھا جس بنائی نو نبی تا چہرہ ہی نظر نہیں ہونا منو اس بنائی دی لوڑ ہی کوئی نہیں میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میت پاک 3 دن پئی ہے بدھ والے دن شام نو آمینہ دے لال 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے بدھ دی شام نو دفن کیتا ہے تے اماں جی ایسا دے حجرے دے اندر ایسا کپڑا لٹکے ہے تے کپڑے دے دجے پاسے امہات المومنین بیٹھیاں نے تے میرے پیغمبر دی پیاری بیٹھی فاطمہ بیٹھیاں نے جدو صحابہ واپس ہوندے نے تے فاطمہ دیاں نے وے انس آج اس وجود تے مٹی پا چھڑی تے جدا کدی تساں تھوکوی زمین تے ڈگن نہیں سی دیتا تو آڈا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے تے آندیاں نے وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے
وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے بھل گئیاں تقریراں انکا میتن و انہم میتون نبی دی ذات دنیا تو چلی گئی ہے جڑا دنیا تو چلا جائے جڑا قبر دے اندر چلا جائے مشکل کشا حاجت روا نہیں ہوندا او دے بارے عقیدہ نہیں ہونا چاہیے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے انظر حالنا یا رسول اللہ نہیں کہنا چاہیے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ تو لوگوں یہ شعر نہیں پڑھنے چاہیے آئیے آمینہ دلال دنیا تو چلے گئے اللہ دی ذات زندہ ہے نبی دی ذات تو موت آ گئی ہے اس واسطے دعا دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے اگر دلیل نمبر 3 سن لو لا تاخذہو سینۃ ولا نوم اللہ دی ذات ہوئے جنوں اونگ بھی نہیں آؤندی تے نیند بھی بولو تے صحیح نیند بھی نہیں آؤندی تفسیر کبیر چی امام راضی لکھ دے نے ایک دن نبی موسیٰ اللہ دے لاڈلے نبی سن تو کھڑے پہ گئے اللہ جی تو ہی سوندے نہیں فرمایا نہیں فرمایا تو موسیٰ سون دی گل کرنا موسیٰ میں نونگ بھی نہیں ہوندی اللہ وہ کیویں تو نونگ بھی نہیں ہوندی فرمایا ہاں فرمایا اور آگال سن دعا تھا جی نا 2 بوتلاں پھڑا دیتیاں موسیٰ کھلوتا رہی کھلوتیاں اونگ آئی ہاتھ ٹھلے ہوئے بوتلاں ٹوٹ گئیاں چھٹیاں تھا جو بندے نے اونگ آئے نا ہاتھ کوئی چیز پھڑی ہوئے تو تھلے ڈیگ پئی دی نبی موسیٰ کو بھی بوتلاں ڈیگ پئی ہیں موسیٰ بوتلاں توڑ دیتیاں نہیں اللہ اونگ آ گئی فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں بولو میں سو جاندہ تے آدم دی توبہ قبول کون کردہ میں سو جاندہ زکریہ نو 120 سال دی عمر چ پتر کون دیندہ میں سو جاندہ ابراہیم نو چیخا چو کون بچاندہ میں سو جاندہ اسماعیل نو چھری تھلیوں کون بچاندہ میں سو جاندہ یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختہ دے کون بٹھاندہ میں سو جاندہ یونس دیاں سمندرہ دیاں تیواں دے اندر مچھی دے پیڑ چ کون چندہ میں سو جاندہ ایوب نو شفاواں کون دیندہ میں سو جاندہ یعقوب نو نگاواں کون دیندہ میں سو جاندہ نبی یتیم آئے ساریاں دائیاں چھڑ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندہ میں سو جاندہ نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتہ کون کردہ میں سو جاندہ نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندہ میں سو جاندہ نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسمانہ دی سیر کون کراندہ رواں جاگ دا میں کدے سوندہ نہیں سنا دیا رواں جاگ دا میں کدے سوندہ نہیں راکھی کران جگ دی میں انگ لاؤندہ نہیں اللہ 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 تو کیوں میرے کول آؤندہ نہیں کہو لا الہ پھر کہہ دیو اور میرے ملن نو لگدا کرایا نہیں ملتان جائے گا کرایا لاگے جائے گا بول دے رہی کسی دربار تے جائے گا آج کل تے تیل بھی بڑا مہنگا ہو گیا کوئی لیٹر لاگے جائے گا اللہ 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 اور میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ اچھی پڑھ لو لا الہ الا اللہ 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 گل بڑی باکمال ہے بڑی لاجواب ہے اللہ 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 میرے در تے آئے گا یہ تھے کچھ نہیں لے کے آئے گا یہ تو سب کچھ بولو دے صحیح سب کچھ لے گا دنیا دے دربار نے نا بکرے کھڑنا ہے چھترے کھڑنا ہے چولاں دیاں دیگاں بھی کھڑنا ہے پتہ نہیں کی کھڑنا ہے اتھے سب کچھ لے کے جائے گا اتھوں کچھ نہیں لے کے آئے گا اللہ دن میرے در تے آئے گا اتھے کچھ نہیں لے کے آئے گا سب کچھ لے کے جائے گا سب کچھ لے کے جائے گا اللہ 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 پھر میں کیوں نہ کہہ دیا انسان جدو تنہائی چ بہ کے اپنے رب نو کہندا ہے
اپنے رب دے سامنے جھکدا ہے تے اللہ کولوں منگدا ہے تے رب آندے نے تو پوری دنیا تو کٹ ٹپ ہو کے میرے کولوں منگنا ہے تے میں پھر تیری زبان چو الفاظ جدا نہیں ہوندے میں پہلو ہی سارا کچھ عطا کر دینا وا اس واسطے منگنا ہے تے کدے کولوں بولو کسے منگتے کولوں نہیں منگنا جتے آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹانگ کے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر کھجور دی گڑک ویکھی جے او دے اندر تاگا ایک ہوندہ تاگا تے گڑک دے اتے ایک پتلی جی چلی ہوندی ہے انو عربی چاندے نے کتمیر رابا دے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے یہ تاگے تے چھلکے دے بھی مالک نہیں تے تینو 5 کلو دا منڈا کتوں دیں گے تو ایوی انا للہ ککڑ دے دے پتر ککڑا تو پتر مل دے سارے پولٹری فارم والی لے جاندے کیوں تیک بھائی آپ صاحب تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر تیاں ہوندیاں بابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی ساڑھے کلے کاری یقوب دے 28 بال میں کیا پہلو 26 منو کاری صاحب میرے کہنے روایت ٹھیک کر 27 نے پھر میں کیا 27 پھر ملے ایک جلسے کہنے لگے روایت ٹھیک کر 28 نے کون دین دے اچھی بولے آجے کدے کو لو منگنا ہے اجے نہیں بول دے اللہ کو لو ہور مانگ ہور تو نہ مانگ کمزور عقل والیا کمزور تو نہ مانگ منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ مانگ بولو کدے کولو منگنا ہے سارے نہیں بول دے اللہ کولو منگنا ہے او دے کولو منگدا منگدا مر جا سیدھا جنت ہی جائیں گا تو جے غیر اللہ کولو منگدا مر گیا پھر سمجھی جہنم وڑتے پئی ہے اس واسطے میرے بھائیو اللہ دے نے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے ایک قرآن دی میں قرآن پڑھ رہا سا 9واں پارا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم اور منو چھڑ کے جنہ کو مانگ دے ہوئے تھوڑے ورگے بندے ہی نے اور سناوا قرآن بولو کہتے اللہ نے جنہ کو منو چھڑ کے جنہ کو مانگنا ہے ارونی مازا خلقو من الارض منو وخاتے صحیح انہا میری زمین تے بنایا کی ہے ارونی منو وخاؤ اللہ دا چیلنج ویکھو 26 پارا منو چھڑ کے جنہ کو مانگنا ہے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا منو چھڑ کے جنہ کو مانگ دے ہو انہا کوئی چیز بھی بنائی کدے کو لو مانگنا ہے جنہیں پوری کائنات نو ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے
آنڈا ویکھیا جی اوے آنڈے ہو بولو تو سی آنڈا ویکھیا جی آنڈے کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک زردی الگ نے مکس نے الگ آنڈا لوڑ ہوندا ہے پھر بھی ہلدا ہے لاندے ہو پھر بھی ہلدا ہے شاپر چ پاک کر لے ہوندا پھر اتوں آواز آوندی ہے میری ربوبیت وے میں آنڈے دی سفیدی تے زردی نو آپس وچ مکس نہیں ہون دیتا تے جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے جویں مشرق گندا ہے اوویں آنڈا گندا ہے تے آنڈے نو کتے سٹ دیو جڑا گندا ہوئے نالی چ گندی ٹوکری چ گندی روڑی تے ایویں ہی ہے نا تو اتو آواز ہوندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ ہی نہیں تے تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا یہی انڈا ہے جڑا مرغی تھلے ہوندا ہے دیسی فارمی دی نہیں گل میں کردا فارمی تے 40 دن ہی تیار جڑے مولوی نو کھاؤ 20 دن ہی تیار کیوں بات ہی ہاں جی یہ نہ کھوایا کرو یہ کھوا کے تے کئی اندر توحید بیان کرو میں کہا فارمی دا تے توحید دا کی جوڑے بھائی دیسی آنڈا مرغی تھلے ہوندا ہے جڑے آنڈے دی سفیدی ہے نا اے دا چوزا بندا ہے تے زردی نو اللہ چوزے دی خوراک بناندے نے آنڈے دے اندر گل دی سمجھ آئی ہن نکی نکی لوئی چڑھ گئی چونج بن گئی پہنچے اللہ نے چوچیا بارا وہ اندہ اللہ چھیڑی کونی تھوڑا کونی نہ کو بویا نہ کو باری آواں کی میں فرمایا تینوں نکی چھانی دیتی ہے انہوں اندروں مار سو وہ اندروں ماردہ چلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا ماں نہ چوگن دیا باول پور دکھے سکول کالج نہیں پڑھیا کتے نو ویندہ پج کے ماں دے پراچ لک جاتا ہے انہوں دسو کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا وہ کیڑی ذات ہے جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو دی خوراک بنا ہے وہ کیڑی ذات ہے جنہیں ٹھونگے مارن دیا جاچا دسیاں نے وہ کیڑی ذات ہے جنہیں انہوں سجن دشمن دیا تمیزاں دسیاں نے اگے واری آگئی تیری میری ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کہ میں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کی میں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار خا چاہتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی